بسم اللہ الرحمن الرحیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي کنتم توعدون۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، آمینان دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اج دے عظیم الشان فقید المثال خطبہ جمعۃ المبارک دا عنوان دکھوں کا علاج۔ ساڈے معاشرے اندر ہر انسان پریشان نے، دکھاں اندر سمیٹے ہے، چھوٹے بڑے، امیر غریب، شاہ غداء، وزیر فقیر، در در دیاں ٹھوکراں کھان والے، ہر انسان پریشان ہے، دکھی ہے۔ کئی رزق دی وجہ تو پریشان نے، کئی لوگ گھر دی وجہ تو پریشان نے، کئیاں دے کول رہن واسطے مکان کوئی نہیں، دکان کوئی نہیں، چھت کوئی نہیں، کاروبار دی وجہ تو لوگ پریشان نے، دکھاں اندر سمیٹے ہوئے نے، اور کئی ماپے اپنی اولاد تو بڑے دکھی نے، بڑے پریشان نے۔ آؤ انہاں دکھاں دا علاج دسنا چاہنا۔ میرے مصطفیٰ علیہ السلام دا ایک دیوانے پروانے حضرت عقبہ رضی اللہ تعالی عنہ میرے محبوب علیہ السلام دے کول تشریف لے کر کے آئے، عرضہ کردے نے محبوب جی ساڑھے دکھ کس طرح ختم ہو سکتے نے، ساڑھیاں تکلیفاں کس طرح ختم ہو سکتیاں نے۔ بدر التجا، شمس الضحا، عالی قلب بطہا، تاجدار مدینہ، سرور و قلب و سینہ، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے محبوب نے فرمایا عقبہ اپنے گناہاں نو یاد کر کے رونا تیرا کام میں، تیرے دکھاں نو دور کر دینا رب رحمان دا کام میں۔ اگر اپنے دکھ دور کرنا چاہندے ہو، اپنیاں تکلیفاں دور کرنا چاہندے ہو، پھر اپنیاں اکھاں چ آنسو بہا کے رب دے سامنے رویا کرو۔ میں قربان جاواں، آؤ میں توڑے سامنے چند مسالہ قرآن و حدیث جو بیان کر کے اجازت چاہاں گا۔ اللہ دا قرآن سماعت فرماؤ اور اپنے دل دی بنجر زمین نو رب دے قرآن نال تر فرما لو۔
آواز آندی ہے مولا فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ اللہ فرما دے نے اے میرے محبوبہ اعلان فرما دیو، اپنی زبان نبوت اعلان کر دیو تے دنیا جہان دیاں لوگاں نو دس دیو ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ اللہ فرماندے نے میرے محبوبہ بے شک جڑے لوگاں نے اپنی زبان چو کہہ دیتا کہ ساڈا رب اللہ، پھر اس بات تے ڈٹ گئے، فرمایا انہاں تے فرشتے نازل کر دیتے جاؤندے نے، فرشتے کہندے نے گھبرا نہ جایا جے، ڈر نہ جایا جے، خوف زدہ نہ ہو جایا جے، دنیا دے حالات دیکھ کے توڑے تے دکھاں دے پہاڑ بھی آ جان، توڑے تے دکھاں دے پہاڑ بھی گر جان، پریشان نہ ہو جایا جے، اور دل چھوٹا نہ کر لیا جے، اور کتے غم زدہ نہ ہو جایا جے، پریشان نہ ہو جایا جے، ثابت قدم رے آجے، میں قربان جاما تے خوش ہو جاؤ، رب نے توڑے واسطے جنت تیار کر دیتی ہے، میں قربان جاما دکھ آ جان، تکلیفاں آ جان، آزمائشاں آ جان، صبر کرنے تے انہاں دکھاں دا سامنا بھی کرنا ہے، دل چھوٹا نہیں کر لینا، انہاں دکھاں دا سامنا کس طرح کرنا ہے، آؤ میں توڑی ملاقات اللہ دے ایک نبی نال کروا دیواں، انہاں دا نام جناب آدم علیہ السلام، ساری دنیا دے روحانی باپ نے، میں قربان جاواں اللہ دے نبی جناب آدم علیہ السلام نو گردن تے ایک غدود بن گئی ہے، کنز الایمان اندر لکھے آئے، اللہ دے نبی جناب آدم علیہ السلام بڑے پریشان نے، بڑے دکھی نے، تکلیف دی وجہ تو، کئی لوگ بیماریاں دی وجہ تو بڑے دکھی نے، حضرت جی دعا کرو 20 سال گزر گئے نے میں بیماری اندر مبتلا ہوا، حافظ جی دعا کر دے ہو 10 سال گزر گئے نے میں بیماری اندر مبتلا ہوا، بیماری دے دکھ اندر مبتلا ہوا، اگر اپنے دکھ دور کرنا چاہندے ہو، اپنیاں بیماریاں دور کرنا چاہندے ہو، اللہ دے نبی جناب آدم علیہ السلام بڑے پیارے اللہ دے نبی نے، بڑے لاڈلے نبی نے، کنز الایمان اندر لکھی ہے گردن تے ایک غدود بن گئی ہے، جے لیٹ دینے تے لیٹے آنی جاؤندہ، جے کھڑے ہون دینے تے کھڑے آنی ہویا جاؤندہ، تکلیف دی وجہ تو تکلیف اتنی ہے، جے بیٹھ دینے تے بیٹھے آنی جاؤندہ، اللہ دے نبی جناب آدم علیہ السلام میں قربان جاواں، اس طرح آسمان دی طرف چہرہ اٹھا لے ہے، عرضہ کر دینے عرشان دے ربا میں بیماری اندر مبتلا ہو گیا ہوا، اللہ بیماری نے مینو گھیرا پا لے ہے، مینو شفا عطا کر دے، آسمان تو آوازم دیئے، اے
میرے نبی آدم جی کھڑے ہو جاؤ 2 رکعتاں نفل ادا کر لو میں قربان اے نہیں کیا اللہ جی پہلا مینوں شفاواں دے دیو پھر میں توڑی عبادت کرانگا نہیں فوراں کھڑے ہو گئے نے 2 رکعتاں نفل ادا کر لینے 2 رکعتاں مکمل ہو چکیاں نے بیماری ختم نہیں ہوئی کم ضرور ہو گئی ہے تے آسمان دی طرف چہرہ اٹھا لے ہے عرشاں دے ربا اجے مینوں مکمل شفا نہیں ملی اجے بھی میں تکلیف اندر آسمان دیاں بلندیاں تو آواز آمدی ہے اے میرے نبی آدم جی دوبارہ پھر کھڑے ہو جاؤ 2 رکعتاں نفل اور ادا کر لو میں رب تونوں شفاواں عطا کر دیاں گا میں رب توڑا دکھ دور فرما دیاں گا اور دنیا اندر تنگی دے وے اور دنیا اندر تنگی دے وے تے یار پیارے اور دنیا اندر تنگی دے وے تے یار خاص پیارے کافر ظالم فاسق کافر ظالم فاسق تے لٹ دے پھر دن موج بہاران حضرت آدم کڈ بہشتوں تے 40 سال رلایا حضرت نبی نے ویکھو حضرت ایوب نبی نے ویکھو حضرت یعقوب نبی نے ویکھو کنا دکھ اٹھایا رب پیاریاں نو آزمایا کرتا ہے دکھ دے کے تکلیفاں دے کے بیماریاں لا کر کے رب اپنے پیارے تے لاڈلیاں نو آزمایا کرتا ہے اللہ دے نبی جناب آدم علیہ السلام نو اللہ نے حکم کر دیتا ہے کھڑے ہو جاؤ 2 رکعتاں نفل اور ادا کر لو اللہ دے نبی جناب آدم علیہ السلام کھڑے ہو گئے نے 2 رکعتاں نفل ادا کر لینے بیماری اور کم ہو گئی ہے اجے مکمل شفاواں نہیں ملیاں پھر آسمان دی طرف چہرہ اٹھا لے ہے عرشاں دے ربا میں تیرے کولوں مکمل شفاواں لینا چاہنا اللہ میں چاہنا میرا دکھ دور ہو جائے اے میری بیماری دور ہو جائے آسمان دیاں بلندیاں تو آواز آمدی ہے اے میرے نبی آدم جی پھر کھڑے ہو جاؤ 2 رکعتاں نفل اور ادا کر لو 2 کر کے 6 رکعتاں نفل اللہ دے نبی جناب آدم علیہ السلام نے ادھروں مکمل کر لینے ادھروں میرے رب نے شفاواں عطا کر دیتیاں نے اللہ دے نبی جناب آدم علیہ السلام نے دسے آئے اپنے دکھ دور کرنا چاہندے ہو تکلیفاں دور کرنا چاہندے ہو بیماریاں دور کرنا چاہندے ہو نمازی بن جاؤ تے پکے بن جاؤ رب دے سامنے گڑ گڑان والے بن جاؤ رب دے پیارے تے لاڈلے بن جاؤ رب دے نال تعلق مضبوط کر لو میں قربان جاواں نہیں سمجھیو مینوں یاد آیا میرے نبی دے ایک بڑا پیارا صحابی ہے میرے نبی دا دیوانہ تے پروانہ ہے نام حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اس طرح سواری تے سوار نے ادھر دیکھے آجے سواری تے سوار نے تے سفر کر رہے نے خبر دین والے نے خبر پہنچائیے حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ توڑا ویر دنیا تو چلا گیا ہے اور مرکز حنظلہ اندران والے ہو الہباد والے ہو کتاب و سنت دیو پروانے
ہو تے دیوانے ہو میں تا کہا کرنا ویر ویران دے دردی ہویا کر دینے ویر ویران دے سہارے ہویا کر دینے سارے کڈ کر جان دینے پر مشکل ویلے تے ویر کم آن دینے اج تیری تے میری سکے ویر نل نہیں بندی کئی ویران دی وجہ تو بڑے دکھی نے بڑے پریشان نے میاں محمد بخش نے کمال نہیں کر دیتیاں نے فرمان دے نے ویر ویران دے دردی ہوندے تے ویر ویران دیاں آواز تھوڑی جی کھولو درہ ویر ویران دے دردی ہوندے تے ویر ویران دیاں باپ سیران دے تاجن ویرا باپ سیران دے تاجن ویرا تے ماما ٹھنڈیاں چاما او باپ مرے سر ننگا ہوئے او باپ مرے سر ننگا ہوئے آواز زیادہ ہوگی نارمل کرو تھوڑی جی اللہ تھوڑی محبت قبول فرمائے او ویر مرن کنڈ کھالی باپ مرے سر ننگا ہوئے اے باپ مرے سر ننگا ہوئے ویر مرن کنڈ کھالی او ماما باج محمد بخشا او ماما باج محمد بخشا تے کون کرے رکھوالی تے پروانیاں فرماؤں دے نے باپ مرے سر ننگا ہوئے او باپ مرے سر ننگا ہوئے ماں مرے گر کھالی او ویران باج محمد بخشا تے کون کرے رکھوالی او ویران باج محمد بخشا تے اجڑ جاندہ اے میلا سہ جوڑ میں سنگت دے وکھے سہ جوڑ میں سنگت دے وکھے تے آخر ویتھا پیاں او جنہ پل نہیں سنگ رہندے او شکلہ یاد نہ رہیاں او ویر ویران دے دردی ہویا کر دینے ویر ویران دیاں باما ہویا کر دیاں نے سارے کنارہ کر جان ویر پھر بھی کم آ جایا کر دینے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ نو خبر دین والے نے خبر دیتی ہے حضرت عبداللہ توڑا ویر دنیا تو چلا گیا ہے اللہ نو پیارا ہوگا دکھ پہنچی ہے تکلیف پہنچی ہے اپنے آندے صدمے برداشت کرے بڑے مشکل ہویا کر دینے حضرت عبداللہ دیاں کھاندران سواگنے آپ رو بیندے نے تے روئی جا رہنے اپنی سواری نو ایک مقام تے روک دیتا ہے فوراں وضو کیتا ہے تے 2 رکعتاں نفل ادا کر لینے اور دکھ پہنچی ہے تکلیف پہنچی ہے اللہ دے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دیوانہ تے پروانہ ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ نے بھی پیغام دیتا ہے اور دکھ آئے تکلیف آئے صدمہ پہنچے فوراں نماز پڑھیا کرو اور یارو فرض پڑھنے نے جیڑا انسان نفل پڑھتا ہے میرا رب اندے بھی دکھ دور فرما دیندہ ہے میں قربان جاواں اور اپنے دکھ دور کرنا
چاہندی ہو تکلیفاں دور کرنا چاہندی ہو نمازی بن جاؤ تے پکے بن جاؤ نمازی بن جاؤ تے 5 ویلے دے بن جاؤ میں اور اپنی زندگی دا معمول اس طرح دا بنا لے نماز تو بنا تیرا گزارا نہ ہوئے تو نماز نہ پڑھے تینوں چین نہ آئے تو نماز نہ پڑھے تینوں سکون نہ آئے اپنی زندگی اس طرح دی بنا لے میرا رب تیرے دکھ فرما دے گا میرا رب تیریاں تکلیفاں دور فرما دے گا الہباد والیو اور کتاب و سنت دیو پروانیو تے دیوانیو اللہ اپنے پیاریاں نو آزمایا کر دے اپنے لاڈلیاں نو آزمایا کر دے دکھ دے کے تکلیفاں دے کے آزمائشاں در مبتلا کر کے رب آزمایا کر دے پر رب دا واسطہ دے کر کے کہاں گا صبر کرے آجے اور دکھ آ جان تکلیفہ آ جان یارو اکھاں آنسو بہا بہا کے میرے رب نو منایا کرو میرا رب توڑے دکھ دور فرما دے گا میرا رب توڑیاں تکلیفہ دور فرما دے گا اور نہیں سمجھے ہو آؤ میں توڑی ملاقات اللہ دے ایک نبی نل کروا دے وہاں آپ بیٹیاں نے باپ نو دکھا در مبتلا کر دیتا ہے کئی ماں پہ حضرت جی دعا کرو ساڑھی اولاد نے بڑا پریشان کیتا ہے اولاد نے دکھا اندر مبتلا کر کے رکھ دیتا ہے اولاد نے ناکتے کیتا ہے کئی ماں پہ آ کر کے عرضہ کر دینے آؤ میں توڑی ملاقات اللہ دے کا نبی نل کروا دے وہاں یہ نادا نام جناب یعقوب علیہ السلام اللہ نے 12 بیٹے عطا کیتے نے کنے گرج کے بولو کنے 12 بیٹے عطا کیتے ہیں ایک بیٹے دا نام ہے جناب یوسف علیہ السلام کی نام ہے بولو کی نام ہے یوسف علیہ السلام 8 سال دی عمر ہے باپ دے کول آئے نے دیکھیں آجے اولاد نے باپ نو دکھاں اندر مبتلا کر کے رکھ دیتا ہے اللہ اولاد دے وے تے نیک دے وے اچھی آمین کہہ دے 8 سال دی عمر ہے باپ دے کول آئے نے بڑے پیار دیاں گلاں کر رہے نے پتہ ہی آندے کی نے واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں اور سارا جہان قربان کر دیاں اذ قال یوسف لأبیہ یا ابت انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین قال یا بنی لا تقصص رؤیاک علی اخوتک فیکید لک کیدا ان الشیطان للانسان عدو مبین آ کر کے باپ نل پیار دیاں گلاں کر رہے نے محبت دیاں گلاں کر رہے نے آندے نے ابو جی میں رات خواب اندر دیکھے آئے ایک چاند نے چاند تو مراد مائے ایک سورج تے سورج تو مراد باپے ابا جی ایک چاند نے ایک سورج 11 ستارے ستاریاں تو مراد 11 بھائی نے مینوں سجدہ کر رہے نے اللہ دے نبی جناب آدم علیہ السلام سمجھ جناب یعقوب علیہ السلام سمجھ گئے اللہ میرے پتر نو شانہ عطا کرنے والا ہے اللہ میرے پتر نو عظمت عطا کرنے والا ہے اللہ میرے پتر دا ستارہ بلند کرنے والا ہے اللہ میرے پتر نو نبوت عطا کرنے والا ہے اللہ دے نبی جناب یعقوب علیہ السلام فرماؤں دینے اے میرے شہزادیا اے
میرے پیاریا اے خواب کیتے اپنے ویران دے سامنے نہ بیان کر دیں، اے کیتے ویران نو خواب نہ سنا دیں، یہ چھے بھی حسد دی آگ بل جائے گی، تیرے ویر تیرے خون دے پیاسے بن جانگے، تیرے لہو دے پیاسے بن جانگے، تیرے میرے اندر جدائی پہ جائے گی۔ اے میری لاڈلیا، اے میری شہزادیا، اے میری پیاریا، اے خواب اپنے ویران دے سامنے نہ بیان کر دیں، تیرے ویر تیرے خون دے پیاسے بن جانگے، تیرے لہو دے پیاسے بن جانگے۔ یہ جڑا شیطان ہے نا، شیطان انسان دا کھلا دشمن ہے، شیطان اپنی چال چل جائے گا۔ قرآن کہندہ ہے او وقت بھی آیا اللہ دے نبی جناب یوسف علیہ السلام نے خواب اپنے ویران دے سامنے بیان کر دیتا ہے، انہاں ویران دے دل اندر حسد دی آگ بل گئی ہے۔ جڑے ویر محبتاں کرن والے، جڑے ویر پیار کرن والے، جڑے ویر یوسف یوسف کرن والے، جڑے ویر چہرے تے بوسے لین والے، اوہ ویر لہو دے پیاسے بن گئے نے، خون دے پیاسے بن گئے نے، آپس اندر بیٹھ کر کے ایک میٹنگ کر دینے، ایک مشورہ کر دینے، اس طرح کریے یوسف نبی نو آپاں قتل کر دیئے، نعوذ باللہ معاذ اللہ۔ انہاں ویران چو ایک ویر دا نا یہود ہے، یہودہ بول کر کے کہندہ ہے او ویریو، ویر ویرانو قتل کر دے چنگے نہیں لگ دے جے، ویر ویران تے ظلم کر دے چنگے نہیں لگ دے جے۔ اس طرح کریے اے اپنے قریب کنان دا کموائے یوسف نبی نو سکم میں اندر سٹ دینے، کہانی ختم ہو جائے گی، گل ختم ہو جائے گی۔ انہاں کملیوں نو پتہ کوئی نہیں دا، مارن والیاں نالو بچان والا ڈاڈا ہے۔ اور کیڑے ویلے حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ یاد آئے، اپنے انداز اندر فرمایا کرتے سن او آسمان تو ڈگ کے بھی نہیں مردہ، او آسمان تو ڈگ کے بھی نہیں مردہ، جندے رزق دا بوٹا ہریا ہوئے، وانو دریا بھی کدے نہیں ڈوب دے، جندہ ہاتھ اس قدرت نے پھڑیا ہوئے، اور کھلر دا سوجن پاوے لاکھ وجن، او مردنگا نہیں جے ربو نہ مریا ہوئے۔ میں قربان جاواں ان کملیاں نو پتہ نہیں دا کہ مارن والیاں نالو بچان والا ڈاڈا ہے۔ مشورہ کیتا، میٹنگ کیتی، نبی یوسف نو ویر نو آپا اپنے نال لے چلنیاں کنان دی طرف، کنان دے کوئے اندر سٹ کر کے واپس آ جاوانگے، کہانی ختم ہو جائے گی۔ ان کملیاں نو پتہ نہیں سی اللہ نبی یوسف نو نبوتاں عطا کرنے والا ہے۔ میں قربان جاواں آئے باپ دے کول رو رہنے تے پتہ ہی کی کہہ رہنے، ابا جی اسیم یوسف علیہ السلام نو اپنے نال لے کر کے جانے، لکھیا کتھیا قالوا یا ابانا، قالوا یا ابانا ما لک لا تأمنا علی یوسف وإننا له لناصحون ارسلہ معنا غدا یرتع ویلعب وإننا له لحافظون۔ آ کر کے کہہ رہنے ابو جی اسی یوسف دے رکھوالے، اسی یوسف دیاں حفاظتاں کرنے والے، اسی یوسف دے نگرانا، اسی یوسف دیاں حفاظتاں کرنے والے ہیں۔ ساڈا دل کر دے ویر یوسف نو اپنے نال لے جائیے، اسی بکریاں چران جا رہے ہیں، ساڈا دل کر دے ویر نو نال لے، ساڈا ویر سیر کرے۔ میں قربان جاواں اللہ دے نبی جناب یعقوب علیہ
सलाम फरमाउंदे ने, ए मेरियो शहजादियो, ए मेरियो प्यारियो, मैनू एक गल गुमान अंदर पाउंदी है, तुसी मेरे यूसुफ नू लै जाओ, किते जंगल दा बगियाड़ी न खा जाए। कहन लगे अबू जी इस गल मनो परेशान ना होवो, असी 10 भरा शेरा रंगे हैं, असी यूसुफ दियां हिफाजतां करन वाले, असी यूसुफ दे नगरान, असी यूसुफ नाल मुहब्बतां करन वाले। नहीं पता सी दिल अंदर हसद दी अग बर रही है। कुरान कहंदा बाप नू अपने हत्थां ते लै लिया, बाप दा दिल मुतमिन कर दिता है, इन्हां ने वीर नू अपने नाल लिया। अल्लाह दे नबी जनाब यकूब अलैहिस्सलातु वस्सलाम अपने शहजादियां नू अलविदा कर रहे ने, अलविदा करन लगे फिर वसीयत कर देने, ओ मेरी ओ शहजादियो, मेरे यूसुफ दियां हिफाजतां करे आजे, यूसुफ दियां रखवालियां करे आजे, मेरे यूसुफ नू कोई नुकसान ना पहुंचे, मेरे यूसुफ दा दिल ना दुखाया जे। अब्बा जी परेशान ना होवो, असी यूसुफ दियां रखवालियां भी करांगे, हिफाजतां भी करांगे। ते मौलाना फरमांदे ने जिन्ना वीरां नाल मुहब्बतां, जिन्ना वीरां नाल मुहब्बतां ए मोढियां ऊपर चाया, ओ नहीं वीरां तरफ ज़मीन यारो पटकाया। आज जदों देखिए बाप नहीं देख रहा, और वीरा ने कंधे तो उतार के जमीन ते सुट दिता है। हजरत यूसुफ नबी ते जुल्म करना शुरू कर देंदे ने। कोई वीर इधरों तमाचा मार दे, एक वीर इधरों तमाचा मार दे। जानदे हो नबियां दे जिस्म बड़े नरमो नाजुक होया करदे ने। अल्लाह दे नबी जनाबे यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दा इस तरह चेहरे तो खून निकल पैंदा है। कहंदे ने वीरियो तुसी बाप नाल वादा करके आए हो, तुसी तक आसी अब्बू जी असी यूसुफ दियां हिफाजतां करन वाले, असी यूसुफ दे रखवाले, असी यूसुफ नू कुछ भी नहीं होन देंगे। परवाने कुरान मैं इशारा करना चाहना, कुरान कहंदा ओ वक्त भी आया इन्हां ने नबी यूसुफ दा कुर्ता उतार ले आए, एक जानवर दा खून लगा ले आए। इन्हां ने वीर यूसुफ नू कुएं अंदर सुट दिता है। हजरत यूसुफ नबी ने इस तरह कुएं दे किनारे नू हाथ पा लेने। वीर इन्ने जालम हो गए ने, वीर नू दुखां अंदर मुबतला करन लगे ने। वीर दे हत्थां ते इस तरह सट्टा मार रहने, वीर नू तकलीफां दे रहने। अल्लाह दे नबी जनाबे यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम नो उस कुएं अंदर सुट करके वापसी दी तैयारी कीती। वापसी दी तैयारी कीती, कहन लगे वापस जाएंगे, अब्बू जी नू की कहांगे। एक कहन लगा परेशान ना होवो, ए कुर्ता काते वास्ते आ, अब्बू दा दिल मुतमिन कर लांगे। इन्हां कमलियां नू पता नहीं सी कि ए जितना दुख नबी यूसुफ नू पहुंचे आए, इस दुख दे बदले अल्लाह बड़ियां शानां अता कर देगा। अल्लाह बड़ा सतारा उच्चा कर देगा। कुरान कहंदा है कुएं चो काफले वालियां निकाल लिया, एक काफला आया, इन्हां ने अपने गुलाम भेजे है, उन्हें डोल सुटिया, आसमान तो आवाज आंदी है नबी यूसुफ इस डोल नू हाथ पा लवो, हुण मैं रब दी मदद ते नुसरत भी आ गई है। निकालिया, इन्हां दियां नजरां पै गईयां, दौड़ करके आए। वीर कह रहे ने कि यह साडा नसे होया गुलाम है, वीरा ने गुलाम बना दिता है। कहने लगे साडा भजे होया नसे होया गुलाम है। चंद टकियां दी खातर इन्हां ने वीर नू फरोख्त कर दिता है। काफले वाले ले करके चल पे, वीर वापसी की तैयारी करते ने। आ देखिया जे बेटियां ने बाप नू किस तरह दुख अंदर मुबतला कीता है और जिंदगी चो अरमान खत्म हो गए ने। अल्लाह दे नबी जनाबे यकूब अलैहिस्सलातु वस्सलाम दियां
اکھاں اندر آنسو آ گئے روئی جا رہے ہیں قرآن کہہ رہی ہے میں نہیں کہہ رہی اس طرح انہوں نے جناب یوسف علیہ السلام دا کرتا لیا تے واپسی دی تیاری کر رہے نے اللہ دے نبی جناب یعقوب علیہ السلام گاؤں تو باہر آ کر کے بیٹیاں دا انتظار کر رہے ہیں نال آپ دی بیٹی ہے تے قرآن کہیں دے وَجَمَعُوا عَلَىٰ قَمِيصِهِ بِدَمٍ كَذِبٍ قَالَ بَلْ سَوَّلَتْ لَكُمْ أَنفُسُكُمْ أَمْرًا فَصَبْرٌ جَمِيلٌ وَاللَّهُ الْمُسْتَعَانُ عَلَىٰ مَا تَصِفُونَ قمیض لیا تے رو رہے نے قرآن کہیں دے وَجَعَعُوا أَبَعَهُمْ إِشَعًا يَبْكُونَ قَالُوا يَا أَبَانَا إِنَّا ذَهَبْنَا نَسْتَبِقُ وَتَرَكْنَا يُوسُفَ عِندَ مَتَاعِنَا فَأَكَلَهُ الذِّئْبُ وَمَا أَنْتَ بِمُؤْمِنٍ لَنَا وَلَوْ كُنَّا صَادِقِينَ وَجَاءُوا عَلَىٰ قَمِيصِهِ بِدَمٍ كَذِبٍ قَالَ بَلْ سَوَّلَتْ لَكُمْ أَنفُسُكُمْ أَمْرًا فَصَبْرٌ جَمِيلٌ وَاللَّهُ الْمُسْتَعَانُ عَلَىٰ مَا تَصِفُونَ رات دا وقت عشاء دا وقت رو رہنے تے قرلا رہنے تے اکھاں چوانسو بہا رہنے آئے ابا دی اسی لٹے گئے ابا دی اسی مارے گئے اللہ دے نبی یعقوب نے انہاں دی رون دی آواز سنی فرمان دینے او میری او شہدادے او خریت رو رہے دے اکھاں چوانسو بہا رہے دے فرمان لگے ابو جی یوسف نبی نو جنگل دا بگے ہاڑ کھا گے آئے فرمان لگے تسی شیرہ رنگے ویر تسی کیوں میرے یوسف دیاں حفاظتہ نہیں کی دیاں ابو جی اسی کھیل دے دور نکل گئے ویر یوسف نو بکریاں دے کول بٹھا کر کے اسی کھیل دے دور نکل گئے ویر یوسف نو جنگل دا بگیاڑا کر کے کھا گے آئے او کوئی نشانی نہیں لے آئے ہو میرا دل مطمئن ہو جائے ادھر دیکھے آجے اس طرح باپ نو نشانی دے دیتی ہے ابا جی یوسف دا قردہ لے کر کے آئے اللہ دے نبی جناب یعقوب علیہ السلام نے اس طرح قردے نو کھولے ہے ادھر دیکھے آجے قردہ چھن کے آئے قردے نو کھون لگ گئے سراخ کوئی نہیں دا تے مولانا عبدالستار تڑپے تے موتی پرو دیتے نے فرمان دینے تسی کہو بگے آڑاں کھادا ہائے تسی کہو بگے آڑاں کھادا میرا یوسف بدر منیران کرتے دابے ادب نہ ہویا او کرتے دابے ادب نہ ہویا میرا یوسف کھا گیا سارا توڑے نالو بگیاڑ جنگل دا توڑے نالو بگیاڑ جنگل دا تے نکلیا بہت نیارا اب بیٹیاں نے باپ نو دکھ اندر مبتلا کر دیتا ہے اللہ دے نبی جناب یعقوب علیہ السلام دیاں اکھاں برس پیندیاں نے فرمان دینے میرے او شہدادیو او میرے او پترو توڑے نالو جنگل دا بگیاڑ چنگا سی جن نے میرے یوسف دا کرتا پہلا اتار لے آئے اے میری او شہدادیو میں اس دکھ تے اس تکلیف تے ایک کوئی گل کرانگا فصبر الجمیل
کہو سبحان اللہ۔ فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ اوہ اللہ دے نبی یعقوب نے تینوں مینوں طریقہ دسیا، انداز دسیا ہے رب نو منان دا، اور رب رس جائے منانا کس طرح، تکلیف آ جائے رب نو منانا کس طرح ہے، کوئی دکھ آئے رب نو منانا کس طرح ہے، اور تکلیف دے وقت، ازمیش دے وقت، دکھ دے وقت ایک کوئی گل کر رہے ہیں۔ اللہ نو جناب یعقوب دے الفاظ اتنے پسند آئے، اللہ نے قرآن بنا کے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے نازل فرما دیتا ہے۔ اللہ دے نبی یعقوب فرما رہے ہیں فصبر الجمیل۔ اوہ دکھ آئے کی کہنے فصبر، بولو فصبر جمیل۔ اور بیٹا دنیا تو چلا جائے ماپیاں واسطے بہت بڑا دکھ ہویا کرتا ہے، تکلیف دا مرلہ ہویا کرتا ہے، ماپیاں بولو اس وقت صدمے تے اور برداشت نہیں ہویا کرتا ہے صدمہ، پر نبی یعقوب نے دسیا دکھ آئے تکلیف آئے فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ دکھ آ جان تکلیفاں آ جان رب دا در نہ چھڑ دے آجے، اور رب دے در نہ چھوڑ کر کے کتے در در دے منگتے نہ بن جایا جے، در در دیوں ٹھوکراں کھان والے نہ بن جایا جے، بلکہ قرآن بھی کہہ رہے ہیں ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، بے شک او لوگ جنہاں نے اپنی زبان چو کہہ دیتا کہ ساڈا رب اللہ پھر وہ ثابت قدم رہے، اللہ فرمان دینے انہاں تے فرشتے نادل کر دیتے جاؤندے نے، فرشتے کہندے نے گھبرا نہ جایا جے، ڈر نہ جایا جے، خوف زدہ نہ ہو جایا جے، بلکہ خوش ہو جاؤ، توڑے رب نے توڑے واسطے جنت تیار کر دیتی ہے۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔